برکات ہے. بے شمار مرتبہ درود و سلام تو بعد میری دعائے اللہ پاک ساڈا سب دا آنا جانا بیٹھنا ذکر و ذکر کرنا سننا اپنی بارگاہ قبول فرمائے. اللہ پاک بیماراں نو شفا عطا فرمائے, بے رزقیاں نو حلال دا رزق عطا فرمائے, بے اولادیاں نو نیک تے صالح اولاد عطا فرمائے. ماہ رمضان المبارک دا تیسرا جمعہ المبارک ہے. اللہ پاک مینوں حق تے سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور تانوں سن کے عمل کرن دی توفیق عطا فرمائے. ماشاءاللہ ماہ رمضان المبارک اے مہمان مہینہ ساڈے کولوں بڑی جلدی جلدی الوداع ہو رہا ہے, پھر سال بعد انہیں آنا ہے. تو اللہ پاک اس مہینے دا جنہاں نے اجے تک کوئی احترام نہیں کر سکے یا روزے نہیں رکھ سکے یا نماز تراویح ایک بھی نہیں ادا کر سکے, اللہ پاک سب نو پڑھن دی ہمت طاقت عطا فرمائے. اور ماشاءاللہ ساڈے ساتھی اعتکاف تے بیٹھے نے, اللہ پاک انہاں دا اعتکاف تے بیٹھنا اپنی بارگاہ قبول فرمائے. دوستو اج 21 رمضان المبارک ہے, حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت دا دن ہے. اور اللہ پاک اس دن دا صدقہ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا صدقہ اللہ پاک ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے. اور انشاءاللہ موضوع بھی میرا آج یہی ہے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے دین واسطے اسلام واسطے کنیاں قربانیاں دیتیاں, اپنے بچے تک قربان کر دیتے. دین اسلام واسطے ہر بندہ چاہتا ہے میرا باپ مرے تے بڑی جائیداد بڑا جناب میرے واسطے مال چھڈ کے جاوے, پر قربان جاواں اس گھرانے تو کہ ہر چیز دے مالک نے, ہر چیز دے مالک نے. اگر جناب آقا علیہ الصلوۃ والسلام دے نواسے حضرت ابراہیم علیہ السلام ایڑیاں رگڑدے نے تے پانی دے چشمے جاری ہو جاندے نے. اگر سرکار دے آلے نبی اولاد علی اگر یہ اشارہ کرن تے یقین جانو اللہ پاک بھی بارش برسا دیندا ہے. جنہ دے کولوں ایک سائل آ کے منگدے نے وہ جھولیاں بھر کے چلے جاندے نے, کی خیال ہے؟ تے جنہ دے کولوں منگدے نے لوگ اگر وہ انی طاقت ویکھ لو رکھدے نے, اپنے واسطے بھی تو مانگ ہی سکدے نے نا, پر اپنے واسطے دنیا واسطے کچھ منگیا جو بھی منگیا ہے. جی حضرت امام حسین نے قربانی دیتی ہے تو یا اللہ میرے نانے دی امت بخش دے. جی حضرت امام حسن نے قربانی دیتی یا اللہ میرے نانے دی امت بخش دے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جدوں بھی نماز پڑھنی دعا کرنا ہی کہنا یا اللہ اپنے پیارے محبوب دی امت بخش دے. جدوں بھی حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عبادت کرنی تے دعا کرنی یا اللہ میرے بابے دی امت بخش دے. تو سرکار دی بارگاہ دے اندر حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی یہی آ کے کہندیاں نے بابا میں جدوں بھی دعا کرنی ہے تیری امت واسطے ہی کرنی ہے, تے قیامت والے دن بھی اگر میں دعا کراں گی تے میں انہاں گناہگار امتیاں واسطے ہی کراں گی, میں اپنے واسطے کچھ نہیں منگن لگی. تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے امتیو پھر اس گھرانے دا ذکر, اس آقا علیہ الصلوۃ والسلام دی پیاری بیٹی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا ذکر, حضرت امام حسن تے حسین دا ذکر. تو ماشاءاللہ کڈا ویکھ لو پیارا ذکر ہے, اللہ بھی کردا پیا, اللہ دا محبوب بھی کردا پیا. تے الحمدللہ اللہ پاک نے سانو بھی توفیق دیتی ہے, سانو بھی اللہ پاک نے توفیق دیتی. واحد سنی نے جیڑے اج مسجداں دے اندر علی علی کردے ہون گے, ہاں حقیقت, اور باوضو ہو کے کئی اج ماتم پہ کردے نے, کئی جلوس پہ کردے نے, ماتم کردے نے پہ جناب. ویکھو ٹی وی والے اج چھپا رہے نے, اج ٹی وی والے چھپا رہے نے, میڈیا والے چھپا رہے نے. اج کرونا کوئی کام نہیں کر رہی, اج جناب سڑکاں بھریاں نے, پولیس والے نو وقت, گورنمنٹ نو وقت, عمران خان وقت, جناب جننے بھی وہ چیلے چپٹے سارے وقت سڑکاں بھریاں ہوئی نے جناب. اج جلوس نکل رہے, اج ماتم ہو رہا ہے. اج کرونا نہیں کام کر رہی, اج کرونا چھریاں تو ڈر دی ہے کہ اج کرونا جناب چھٹی تے گئی ہوئی ہے. یہ صرف ساڈے واسطے اعتکاف تو اٹھا دیو جی, جلدی کرو مسجد بند کر دیو جی, یہ صرف ساڈے واسطے جی ساڈیاں مسجداں تے کرونا دی ضرورت ہی نہیں وڑ جائے. اب بولو یار سبحان اللہ کئی رکھیا جی ایڈے تھک کے نہ بیا جے. کرونا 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 ہر پاسے کرونا. اج ویکھ لو ماتم, کیوں جی سردار صاحب ماتم ہو رہے جناب, سڑکاں بھریاں کراچی دے اندر ماتمی جلوس جا رہے ہیں. اج صرف انہاں نے کیوں کھولیا لاک ڈاؤن پتہ جی, صرف انہاں نوں راضی کرنے واسطے بھی یہ ماتم وغیرہ کر لین تے پھر لاک ڈاؤن کیے جی ہن پھر شوشا اج رات نوں آ جائے گا جی بند کر دیو جی, بڑے مریض ہو کے بند کر دیو. قسم خدا دی مرنا انج بھی تے ہے ہی ہے. حضرت امام حسین تپدی ریت نماز چھڈی, او بولو یار حضرت امام حسین نے تپدی ریت نماز چھڈی نہیں چھڈی. علی اصغر علی اکبر اونو محمد کسے نے نماز چھڈی تپدی ریت, او پیاسے رہ کے یار ویکھ انیاں تکلیفاں دے وچ آ کے بھی. میں آقا حسین دی میرا موضوع نہیں ہے, اج میں حسین دے بابے دی گل کرنی ہے.
اور یار حسین تپدی زمین ہے، تپدی ریت ہے. حضرت زین العابدین کہندے نے تقریر میری شروع ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک. اللہ پاک نے فرمایا سونیا انہاں نو فرما دے. یا اللہ کنہاں نو؟ انہاں نو. یا اللہ کی فرما دیا؟ اللہ پاک نے فرمایا اونی دیر ایمان والے نہیں ہو سکتے جنی دیر تک تینوں اپنا حاکم نہ مان لین. جنہ حاکم منیا انہاں دے اج بھی چرچے نے، جنہاں نے حاکم منیا انہاں دے اج بھی چرچے نے. کتے سیدنا صدیق اکبر دا ذکر، کتے حضرت عمر فاروق دا ذکر، کتے حضرت عثمان غنی دا ذکر، کتے مولا علی دا ذکر، کتے کالے بلال دا، کتے کالے بلال دا ذکر. توجہ ہے نا؟ بس سبحان اللہ کہی رکھیا جے. سبحان اللہ کہنا بندہ مردہ نہیں، نیکیاں مل گیا انشاءاللہ. کتے حضرت بلال دا ذکر، کتے ابو ہریرہ دا ذکر، کتے حضرت جابر دا ذکر، کتے حضرت جابر دے بچیاں دا ذکر، حضرت جابر دا ذکر، حضرت جابر دے بچیاں دا ذکر تے آتے حضرت جابر دی بکری دا آئے ہائے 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 حضرت جابر دی بکری دا ذکر. ویکھ تے صحیح میرے آقا علیہ الصلوۃ والسلام دے امتیو جنہاں نے سرکار نو اپنا حاکم منیا قیامت تک. کتے داتا علی جویری دا ذکر، کتے شیر ربانی دا ذکر، کتے مجدد الفسانی دا ذکر، کتے پیر سیال دا ذکر، کتے توسوی والے پیر دا ذکر، کتے پیر پٹھان دا ذکر، کتے پیر میر علی شاہ صاحب دا ذکر. سوڑ سوڑ کتے داتا علی جویری دا ذکر، کتے بابے فرید دا ذکر، کتے حاجی شیر دیوان دا ذکر، کتے غوث عبد القادر جیلانی دا ذکر، کتے شیر ربانی دا ذکر، کتے پیر کرما والے دا ذکر. اور جنہاں نے حاکم منیا انہاں دی قبراں اج بھی زندہ نے، اج بھی انہاں دی قبراں تے دیوے پہ بال دے نے. آندے نے نیکی کرو تے کسے بندے دے پتر نال کرو، کھچاں نال تے سپاں تے ٹھویاں نال نیکیاں نہیں کری دیاں. ایک بندہ پیا جاوے، ایک بندہ فقیر منگن والا، میں تقریر سناونا. ایک بندہ فقیر منگن والا پیا جاوے تے او کی کردا پیا ویکھیا اونے نا تے ایک نا بکری ہے بکری تے او شیرنی دے چھوٹے چھوٹے بچے نا بکری دا دودھ پہ پین، بکری دا دودھ پہ پین. میرے بابے بیٹھے نے سمجھن گے مثال، دودھ پہ پین. او منگن والا رک گیا، کہن لگا اے بکری نو کچھ سوچن لگ پیا بھی اے کی کمال ہے، کتھے بکری کتھے کتھے بکری کتھے شیر کتھے شیر کتھے بکری. انہاں تے بکری نظر آ جے تے کھا جاندے نے. او بکری نو مخاطب کر کے پوچھن لگا، نیک بندہ سی اللہ والا، پوچھن لگا کیویں؟ اونے کہا میں انہاں نال نیکی کیتی ہے، میں انہاں نال نیکی کیتی. اونے کہا کی نیکی کیتی؟ اونے کہا انہاں دی ماں مر گئی سی تے میں اپنے میرا چرواؤن والا جڑا چرواہا سی مینوں لے کے جا رہا سی تے بس اس طرح مینوں آواز آئی ہے، میں ادھروں اپنے اجڑ چوں وچھڑی ہاں تے میں ادھر آ کے کھڑی ہوئی ہاں تے اے بچے چھوٹے چھوٹے میرا دودھ پین لگ پے، میرا دودھ پین لگ پے. تے مینوں پتہ لگ گیا بھی یہ ہن میرے آسرے تے ہی نے. میں روزانہ گزرنا تے انہاں نوں دودھ پلا جانا، واپسی آنا پھر پلا جانا، جانیاں بھی پلا جانا. تے اج ویکھ میری عزت پہ کردے نے، اج میری عزت پہ کردے نے. میں انہاں نال نیکی کیتی ہے تے میری عزت پہ کر دین. انہیں کہا اچھا. او اللہ دا بندہ جاوے پیا، راہ وچ نا ایک بچھو سی، بچھو پانی تے کتے ڈگیا پانی تے او تیردا جاوے کھالے دے اندر. انہیں کہا چل یار اے نال نیکی کہ نہ کراں. انہیں انج ہاتھ پایا بھی ڈوبدا جو جاندا تے باہر کڈ دینا. انج انہیں ہاتھ پایا تے انہیں جدوں باہر کڈن لگا تے انہیں ڈنگ مار دیتا. انہیں کی کیتا؟ ڈنگ ماریا. انہیں پھر پانی چ سٹ دیتا. انہیں پھر انج ہاتھ کیتا، انہیں پھر ڈنگ ماریا، انہیں پھر پانی چ سٹ دیتا. انہیں 3 کول پورے کیتے جویں بابے آندے نے 3 کول پورے. انہیں 3 پورے کر کے تے واپس چلا گیا بکری کول. بکری نو کہندا چنگی نیکی دسی ہو. انہیں تے صحیح دسی سی نا. انہیں کہا چنگی نیکی دسی کی؟ انہیں کہا میں بچھو پیا جاندا سی، نیکی کیتی، انہیں ڈنگ ماریا، پھر ماریا، میں 3 ڈنگ کھا کے آ گیا. انہیں کہا اللہ والیا نیکی رچھاں تے باندراں تے سوراں نال تے بچھواں نال نہیں کری دی، بندے دیاں پتراں نال کری دی ہے. نیکی کسے اور نیکی کسے؟ آؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے امدیو ہوئے تھے میاں محمد بخش آوار پہ کھڑی کی کہندے نے، آندے نے کہ بے وقوفاں او دی محفل یارو تے جویں دکان لوہاراں اوے کپڑے پاویں کنج کنج بئیے تے چنگاں پین ہزاراں. او عقل منداں دی محفل یارو تے جویں دکان اتاراں او سودا پاویں لئیے نہ لئیے تے بلے آن ہزار.
میرے میاں صاحب فرماتے نے بیلیو نیکی کرنی ہے تے کسے انسان نال کر نیکی کرنی ہے تے کسے وفادار نال کر اے اونچ نیچ وے کے نیکی کر قسم خدا دی کسے نال نیکی کیتی ہوے تے کم آ جاندی ہے میں دسنا چاہنا وا سرکار نے فرمایا من کن تو مولا فہذا علی مولا جدا میں مولا او دا علی مولا او پیال دے رہن والے چودھریو تے نمبردارو تے زمیندارو اگر گل چنگی لگے تے ٹیلا کے سبحان اللہ کہہ چھڑیا جے ذکر علی دا کرن لگیا میں پہلے دسنا چاہنا کس علی دا ذکر کرن لگیا من کن تو مولا فہذا علی مولا سرکار نے فرمایا جدا میں مولا او دا علی مولا جدا میں مولا او دا علی مولا میری گل چ مکے دے تیرے ہاتھ بلند ہو جان اور جنت دا ٹکٹ علی نے دینا ہی دینا انہوں ہے جنہوں پیارے صدیق نے کہنا ہے اج اپنی پارٹی دے ناتے ہاتھ چک لینا ہے اج نواز شریف دا نہ آوے ہاتھ بلند کر دینا ہے عمران خان دا نہ آوے ہاتھ بلند کر دینا ہے میں کیا چلیا نہیں جنت دینی ہے تے کملی والے دے صدقے نال ملنی ہو جنت دا ٹکٹ ملنا ہی حضرت علی دے وسیلے نال ملنا ہی جنت دا ٹکٹ ملنا ہے انہوں ہے جنہوں پیارے صدیق نے کہنا ہے آؤ سرکار نے فرمایا من کنتو مولا فہذا علی مولا جدا میں مولا او دا علی مولا جدا میں مولا علی دا نہ لینا ہے جدا میں مولا او دا اوہ پیال والے اور ٹیل لا کے کہو ٹیل لا کے سرکار نے فرمایا من کنتو مولا فہذا علی مولا اوہ پیال دے چودھریوں تے نمبرداروں علی دا نا بلند آواز نہ لینا ہے کہ سرکار نے فرمایا من کنتو مولا فہذا علی مولا اوہ جدا میں مولا او دا علی دا ذکر کرن لگیا میں تھوڑا جا تانو چار ہی تے کر لواں نا سرکار نے فرمایا توجہ ہے نا ہن سن سرکار نے فرمایا جدا میں مولا او دا علی مولا من کنت مولا فہذا علی مولا حدیث مبارکہ میرے کول موجود ہے حوالہ میرے کول موجود ہے اگر میرا حوالہ غلط ہوے پوری تقریر دے اندر میری ایک گل بھی غلط ہوے قسم خدا دی چوک دے وچ کھڑے کر کے جو چور دی سزا میری سزا ہے اگر نبی دا غلام بن کے عرض کراں تے علی دا ذکر کراں تے بالکل حوالے نال کراں اگر تو نہ مننے تے پھر سمجھ لے تیرے باپ چ فرق ہے یا ماں چ فرق ہے پھر پیدائش وچ فرق ہے او خانے کعبے دی گل کردا جاواں بچہ پیدا ہوندا سی حضرت بچہ پیدا ہونا ابو جال تے ابو لہب نے کہنا جلدی کرو بچہ لے کے آؤ خانے کعبے دے اندر بچے نو لے کے آؤ بچے نو خانے کعبے دے اندر لے کے آونا ایک سپ رکھیا ہویا سی اس سپ دے سامنے جناب بچے نو رکھ دیتا جانا اگر بچہ حلال دا سی سپ ویکھ کے چلا جاندا سی سب ویکھ کے چلا جاندا سی علی دی ولادت ہوئی ہے علی دی ولادت ہوئی ہے کہہ ذرا سبحان اللہ نا علی دی ولادت ہوئی ہے علی نو خانے کعبے چ پیش کیتا جائے علی نو خانے کعبے چ پیش کیتا گیا سپ آ کے جناب انج کر کے کھڑا ہویا ہے میرے علی نے پکڑیا تے انج کر کے سپ نو چیر کے رکھ دیتا ہے اور جدو علی وڈا ہویا ہے سرکار نے پر سرکار دی بارگاہ دے اندر آ کے صحابی غلام عرض کر دینے سونیا حلال دے تے حرام دے دا پتہ کیویں لگے گا سن نبی دا غلام بن کے ربانی ڈنکے دی چوٹ تے اعلان کردا ہے اوے علی والا بن جاوے آؤ میرے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر مسئلہ چلا گیا سونیا اے پتہ کیویں لگے گا اے حلال دا ہے کہ حرام دا ہے سرکار نے فرمایا اے ہن حلال دے تے حرام دے دی پہچان کرن واسطے خون دا ٹیسٹ نہیں ہونا چاہیے اوے نہیں اگر حلال دے تے حرام دے دی پہچان کرنی ہے او دے سامنے علی دا ذکر کر ہے اگر خوش ہو جاوے حلال دا نا ایڈی ڈیلی یار سبحان اللہ ٹیلا کو سبحان اللہ سرکار نے فرمایا منافق دی تے مومن دی پہچان کرنی ہے تے علی دا ذکر کر کنے فرمایا تیرے تے میرے پیارے او بول یار سرکار نے فرمایا حلال دے دی تے حرام دے دی اگر مومن دی تے منافق دی پہچان کرنی ہے او دے سامنے علی دا نام لے جے خوش ہو جاوے تے پھر ایسی خوش ہو کے ذکر پہ کرنے پتہ لگیا اسی سارے آئے ہائے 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 سنی ہے ہی حلالی نے آؤ سرکار نے فرمایا من کون تو مولا فہذا
باہر جا کے نہ آخیا جی سون کی سمجھ نہیں آتی تو بغیر سون تو توجہ ہے نا وہ بولو اے میں ٹیل لاؤنا تسی سبحان اللہ کہنی اے آپ سب پکا بند کرایا جی توجہ ہے سرکار نے فرمایا من کون تو مولا فہذ علی المولا جدا میں مولا او دا میں دسنا چاہنا مولا کدا کدا ہے سرکار نے فرمایا جدا میں مولا او دا جدا میں مولا او دا یا اللہ جڑا ہاتھ چوک کے کہندا جنت دا ٹکٹ علی کولو پہلو مل جائے جدا میں مولا او دا یا اللہ جنہیں ہجے بھی ہاتھ نہیں چکیا میں نہیں کہندا چکن جوگا نہ رہے ہاتھ چوک کے کہے جدا علی مولا او دا نبی مولا جدا نبی مولا او دا علی دا ذکر ہوئے تے پھر جذبہ نہ آوے علی دا ذکر ہوئے تے جناب بڈھے بھی جوان نعرہ ہے جیڑی چیز پھس جاوے پھس جے ٹریکٹر پھس جاوے رکشہ پھس جاوے کہندے مارے نعرہ علی دا میں کیا علی دے نعرے کی طاقت ہے وے ادھروں بھی تے سکے ٹکر علی کھاوے سکے ٹکر پانی چ پھیں پے کے علی کھاوے سکے ٹکر کھاوے تے پسینہ آوے تے صحابی پوچھدے نے علی پسینہ اے سکے ٹکرا نال پسینہ اوتھے خیبر وچ پورا ہاں جی پورا خیبر ہی الٹا چھڑیا حضرت علی دی گل سن کہندے نے ایتھے میری طاقت ہے اوتھے ایتھے میری ہے اوتھے او دی سی اوتھے حضرت علی دی جتھوں تک نظر جاندی سی اوتھوں تک تلوار جاندی ہائے ہائے اوتھوں تک تلوار کام ہے تھکتے نہیں گئے او میرے آقا علیہ الصلوۃ والسلام دے امتیو کون علی سرکار نے فرمایا من کنت مولا فہذ علی مولا جدا میں مولا یو دا علی مولا جدا میں مولا یو دا علی مولا جدا میں مولا دا علی مولا جدا علی مولا دا میں مولا میرے کول حوالہ موجود ہے حوالہ غلط ہوئے جو چور دی سزا میری سزا ہے اگر میرا حوالہ ٹھیک ہوئے ساری زندگی اپنے بچیاں نو بھی علی علی جے کم نہ بنے تے پھر بھی علی علی جے بن جائے تے پھر بھی علی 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 کہو تیرے کم بن جان گے علی علی کہو تیرے دکھ مک جان گے علی علی کہو تیرے دکھ مک جان گے اج نہیں تے کل سارے علی علی کہن گے علی علی کہو تیرے دکھ مک دکھ نہیں نہ مک دے علی علی کریا کرو یقین جانو علی علی نال میں اگر ایتھے بیان کرا قسم خدا دی نور کتھوں چلیا علی دا نور کتھوں چلیا تے تسی تے سنیا بھی نہیں ہونا تے تسی فتوی لانے شروع کر دینے نے سرکار فرماندے نے جدوں محمد دا نور چلیا علی حوالہ میرے کول موجود ہے حوالہ نہ ہوئے جو چور دی سزا میری سرکار فرماندے جتھوں میرا نور چلیا اوتھوں علی آئے ہائے ہائے جتھوں میرا نور چلیا اوتھوں علی دا چلیا جتھوں میرا چلیا اوتھوں بولی بولی ذرا جتھوں میرا چلیا اوتھوں گلے تے اثر کردا جتھوں میرا چلیا اوتھوں علی دا چلیا علی علی ہے کون ہے علی ہے کون ہے علی علی نو اے نہیں بھی تسی ہن علی نو ادو بھی کئی لوگ نہیں سن مانتے بڑے آ کے امتحان لینے بڑے آ کے سوال کرنے ایک بندہ آ گیا کہنے لگا علی سنیا تیرے کول بڑا علم ہے سرکار نے فرمایا مدینۃ العلم والی باب ہوا آئے ہائے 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 میں علم دا آئے ہائے ہائے توجہ ہے نا بندہ آ کے کہنے لگا علی ایک بکری ہے پتہ نہیں لگتا حلال ہے کہ حرام ہے کتے دی جنس چوں ہیں تے پتہ نہیں لگتا حلال ہے کہ حرام ہے حضرت علی نے کیا کیا جے تے لتاں باہر کڈ کے بوے تے پھر حرام ہے جے اندر کر کے بوے تے پھر حلال ہے کہندا علی کدی ہوگے کر لیندی کدی او پیچھے کر لیندی کدی او اگے کر لیندی تے کدی پیچھے کر لیندی حضرت علی کہندے نے اونوں پانی پلا کے دیکھ لے جے تے جیب کڈ کے جویں کتا لکدا اے پانی پیوے تے پھر حرام ہے تے جے ویسے پیوے تے پھر حلال ہے کہندا علی کدی او کڈ لیندی تے کدی نہیں کڈدی اگلی گل تے سن حضرت علی کہندے نے پھر انہوں حلال کر لے پھر انہوں حلال کر لے جے کلیجی نکلا وے حلال ہے نہ نکلے تے اگلی گل یار بولو تے صحیح نا میں دسنا پھر
حرام ہے، جے کلیجی نکل آوے تے حلال ہے، نہ نکلے تے حرام ہے۔ او چلا گیا بڑے بڑے سیاستداناں دے کول چلا گیا، کہن لگا میں علی کو سوال کیتا ہے، علی نے دا جواب دیتا ہے۔ او سیاستدان تے جننے سن وڈے وڈے جناب کہن لگے علی دا جواب ٹھیک ہے، علی دا جواب ٹھیک ہے۔ ساری رات بہ کے کدی علی دا نام لکھدا ہے، کدی مٹاوندا ہے، کدی لکھدا ہے، کدی مٹاوندا ہے۔ اونوں ایک کافر پوچھن لگیا کرنا کی ہے؟ اونے کہا میں سوچنا وا پیا یا تے علی نے اے مخلوق بنائی ہے تے یا کول بہ کے ویکھدا رہیا ہے۔ یا تے بول یار سبحان اللہ، یا تے علی نے بنائی ہے تے یا پھر کول بہ کے آئے ہائے ہائے۔ او میری اک من کن تو مولا فہد عالم جدا میں مولا ادا علی مولا جدا میں مولا، گلے تے اثر نہ کرے، جدا میں مولا ادا علی مولا۔ سرکار نے فرمایا جدا میں مولا ادا علی مولا۔ پتہ لگیا جبریل دا نبی مولا، جبریل دا علی۔ فتوا نہیں لگن دیاں گا، فتوا نہیں لگن دیاں گا، چیلا کے سبحان اللہ کہنی ہے، میں کسے دی سنی سنائی گل نہیں کردا پیا۔ سرکار نے فرمایا جدا میں مولا ادا علی مولا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا صرف صدیق دا ہی علی مولا ہے، صدیق دا ہی عمر دا ہی علی مولا ہے، عثمان دا۔ سرکار نے فرمایا نہیں، جیدہ میں مولا او دا، جیدہ میں مولا میں اگے چلنا، جیدہ میں مولا او دا۔ میں کیا پکا کرنا آن والی نسل چ بھی پتہ لگے بھی ساڈا علی مولا ہے، ساڈا علی مولا ہے۔ آؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیدہ میں مولا او دا علی مولا، جبریل دا نبی مولا، جبریل دا علی مولا، اسرافیل دا نبی مولا، اسرافیل دا علی مولا، او اسرائیل دا نبی مولا، اسرائیل دا عزرائیل دا علی مولا، اسرائیل دا نبی مولا، پیارے صدیق دا نبی مولا، پیارے صدیق دا علی مولا، پیارے عمر دا علی مولا، پیارے عمر دا نبی مولا، پیارے عثمان دا نبی مولا، پیارے عثمان دا علی مولا، پیارے بلال دا نبی مولا، پیارے بلال دا علی مولا، حضرت جابر دا نبی مولا، حضرت جابر دا علی مولا، حضرت امام حسن دا نبی مولا، حضرت امام حسن دا علی مولا، حضرت امام حسین دا نبی مولا، حضرت امام حسین دا علی مولا، داتا علی حجویری دا نبی مولا، داتا علی حجویری دا علی مولا، شیر ربانی دا نبی مولا، شیر ربانی دا علی مولا، داتا علی حجویری تو لے کے شیر ربانی تک، غوث عبد القادر جیلانی تک سنیو اے تاڑا بھی نبی مولا تے پھر علی مولا، بھی نبی مولا تے پھر علی مولا۔ پھر ایویں اسی کہنے علی نال بغض رکھیں ایویں تو نکمیاں، علی نال بغض رکھیں۔ علی دے نا تو انج چلدا جویں علی نے دی پیلی ماری ہے، حقیقت گل ہے۔ یا علی کیوں کہندے جے؟ میں کیا میں کلے نے آکھیا؟ میں کیا ہون تک تے سارے علی ہے کون ہے؟ علی دی شان تے ویکھی اللہ نے بنائی ہے، میرا کیڑا اودے وچ کوئی یا وہ کسی نے کوئی کسی محدث نے یا کسی مفسر نے دیتا مقام نہیں، کنے دیتا ہے؟ خدا نے۔ کنے دیتا ہے؟ خدا نے تے مصطفیٰ نے۔ قیامت والا دن ہونا ہے، ایک دو مسلے ہونے نے، کنے ہونے نے؟ دو۔ قیامت والے دن کنے مسلے ہونے نے؟ دو۔ سارے نبی، سارے نبی سرکار پیچھے، باقی امتی علی پیچھے۔ تسی کہنا علی دی ایڈی شان ہے، پھر میں تے نہیں کہنا، میں تے نہیں بنائی۔ سرکار دے زبان چ جیڑی گل نکلے بولو جھوٹ ہو سکتی؟ علی دا مقدر، علی دا مقدر، پیال دے رہن والے چودھریوں تے نمبرداروں تے سرداروں، علی دا مقدر سن، علی دا مقدر سن، کعبے وچ ولادت علی دا مقدر۔ ایڈی ڈھیلی نہیں، جے تسی ایڈا ڈھیلا بولنا میں بھی پھر ہولی ہولی بول لینا، پر مینوں ہولی چس نہیں آوندی قسم خدا دی۔ اور روزہ رکھ کے ٹیل لایا بندہ مردا نہیں، جے مر جائے تو سیدھا ایتھے رہ کے کرنا کی جے لوکاں دیاں چگلیاں، ایتھے رہ کے کرنا کی جے لوکاں دیاں چگلیاں، ایتھے رہ کے کرنا کی جھوٹ، ایتھے رہ کرنا کی او شیطان تے پھڑیا روزیاں دے وچ۔ ہن کہو سبحان اللہ، ہن تسی سبحان اللہ کہنا علی دے نا تے، میں صرف اس تو نہیں سبحان اللہ کہوندا پیا بھی یار لوکی گان واہ ربانی نے تقریر، میں نا یار اج نیکیاں دی پنڈ نہ پا لیے، سٹال جو لگا ہے اوے سبحان اللہ کہیے عام دناں چ 90 ملدیاں جے ہن اگوں ضرب دے لو، ایک دے بدلے 10، 10 دے بدلے 70 تے ہن تے ایک دے بدلے ایتھے 70۔ اینی واری سبحان اللہ کہو، سبحان اللہ کہیے جنت چ درخت لگ جاندا، جنت چ درخت لگ جاندا۔ 500 سال عربی گھوڑا نسائیے او دی چھاں مکدی
ਉਹਦੀ ਛਾਂ ਮੁੱਕਦੀ ਨਹੀਂ 500 ਸਾਲ ਅਰਬੀ ਘੋੜਾ ਨਸਾਈਏ ਤੇ ਉਹਦੀ ਛਾਂ ਮੁੱਕਦੀ ਨਹੀਂ ਇੱਕ ਵਾਰੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹੀਏ ਇੱਕ ਦਰਖਤ ਫਿਰ 2 3 4 5 ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਕਿੰਨੀ ਕਹੀਏ ਬਖਸ਼ਿਸ਼ ਦਾ ਵਸੀਲਾ ਤੇ ਬਣ ਗਿਆ ਜੰਨਤ ਦਾ ਟਿਕਟ ਵੀ ਮਿਲ ਗਿਆ ਕਿਉਂ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿੰਦਾ ਉਹਦੇ ਨਾਂ ਦਾ ਦਰਖਤ ਲੱਗ ਜਾਂਦਾ ਜਿਹਦੇ ਨਾਂ ਦਾ ਦਰਖਤ ਲੱਗ ਗਿਆ ਉਹਦੇ ਛਾਵੇਂ ਤੇ ਇੱਕ ਵਾਰੀ ਬਹਿਣਾ ਹੀ ਹੈ ਨਾ ਹੁਣ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦੀ ਢਿੱਲੀ ਨਹੀਂ ਕਰਨੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜਿਹੜੀ ਟੇਲ ਲਾ ਕੇ ਕਹਿਣੀ ਹੈ ਕਾਬੇ 'ਚ ਵਿਲਾਦਤ ਅਲੀ ਦਾ ਮੁਕੱਦਰ ਕੀ ਕਹਿਣਾ ਅਲੀ ਦਾ ایک باری سٹارٹ کر دیو پھر انشاءاللہ میں تانوں منزل مقصود تے لے جاواں گا کعبے وچ ولادت علی دا کعبے وچ ولادت علی دا کعبے وچ ولادت علی دا ہاتھ چوک کے ایک باری کیمرہ کما پتہ لگے سویرے ویڈیو آئے تے کہے او ویکھ پپو دی ماما بھی بیٹھا تھا کعبے وچ ولادت علی دا پیال والے تیری آواز مدینے جائے تے پھر مدینے والے نو پتہ چلے کعبے وچ ولادت علی دا کعبے وچ ولادت علی دا ہائے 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 میرا دل کردا میں علی پڑھا قسم خدا دی سینہ پھٹ جائے تے وچوں دل بھی نکل کے علی علی اوے علی دا ذکر کرنا تے علی دا ذکر سننا ہائے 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 اے منافقاں دا منافق نہیں سن سکدے اے ایمان والیاں دا کام ہے ایک منگن والا آ گیا میں دسنا علی دا ایک منگن والا آ گیا کہن لگا علی کچھ دے کچھ دے کچھ دے بس تسی علی کہہ چھڑے جے دل کرے کچھ دے سرکار علی نے فرمایا کمبر غلام سی کمبر بڑا پیار والا جی میں بلال پیار والا سی ادھر کمبر بھی بڑا پیار والا سی سرکار حضرت علی کہنے لگے کمبر جی علی پاک منگتا آیا ہے ٹکر پیا منگدا ہے بھوک لگی سو سونیا حکم ہوئے حضرت علی نے فرمایا نو ٹکر دے روٹی دے اینو روٹی اگے کمبر دی گل سنو تے پھر مزے لو میں کیا سخی کرانا ہے آج 21 رمضان المبارک ہے اسی بھی آج چولیاں بھر کے منگنا ہے اسی 10-20 ہزار روپیے نو پھوکنا ہے اسی جنت مانگنے ہیں یا اللہ جیڑے آج گناہگاراں بخشش کرنی ہے انہاں چ ساڈا بھی نام لکھ دے علی دے صدقے لکھ دے نبی دے صدقے لکھ دے فاطمہ زہرا دے صدقے لکھ دے حضرت امام حسن دے حسین دے صدقے کمبر بھکھا آیا ہے علی پاک حکم ہوئے حضرت علی کہنے لگے کمبر انہوں روٹی دے کمبر کیا عرض کر دینے یا علی روٹی صندوق دے اندر ہے میرے علی نے فرمایا کمبر اینو صندوق ہی دے دے حضرت علی نو غلام کہنے لگا علی پاک صندوق اونٹ دے اتے آ علی نے فرمایا اینو اونٹ ہی دے دے سونیا اونٹ قطار دے اندر ہے میرے علی نے فرمایا کمبر اینو قطار ہی دے دے قسم خدا دی منگتا ہاتھ جوڑ کے کھلو گیا کہنے لگا علی میں رج گیا تیری جوڑی جیوے میں رج گیا تیرا حسن جیوے تیرا حسین جیوے میں رج گیا میں کیا کوئی انج دا سخی دے بخا انج دا سخی دے بخا کمبر دے نو سارا کچھ دے دے اس لیے اسی گلی گلی محلے چ محلے جا کے کہنے من کنتو مولا علی علی من کنتو مولا من کنتو مولا من کنتو مولا علی علی تیرا پیر پکارے علی علی میرا پیر پکارے علی علی نقشبندی بولے علی علی داتا علی جویری بولے علی علی شیر ربانی بولے علی علی پیراجی شیر دیوان بولے علی علی ہر پیر پکارے علی علی ہر دور پکارے علی علی جبریل پکارے علی علی اسرافیل پکارے علی علی صدیق پکارے علی علی عمر پکارے علی علی عثمان پکارے علی علی بلال پکارے علی علی پیال والے پکارے علی علی کعبے چ ولادت علی دا مقدر کعبے چ ولادت علی دا مقدر کعبے چ ولادت علی دا مقدر سب تو پہلے کلمہ پڑھیا علی دا مقدر سب تو پہلے نماز پڑھی علی دا مقدر سرکار دے کندھیاں تے سوار ہونا علی دا مقدر دولہا بن کے نبی دے گھر جانا علی دا مقدر حضرت فاطمہ نال نکاح کرنا علی دا مقدر خیبر دے اندر سرکار دا علی نو پکارنا علی دا مقدر جنت دا ٹکٹ انہاں غلاماں نو دینا علی دا مقدر انہاں غلاماں علی کو جنت دا ٹکٹ لینا علی دا مقدر میرے آقا نے فرمایا من کنتو مولا فہد علی مولا جدا میں مولا او دا علی مولا اے علی دا مقدر سوڑو اے نبی دے کندھیاں تے سوار ہو کے تے بت توڑنا اے بھی علی دا مقدر او نبی دا علی نو بستر تے سواونا اے بھی
मुकद्दर अमानता दे के फिर मदीने जाना ए भी अली दा मुकद्दर और पहले आसमान तो सतवें आसमान तक फरिश्तियां दा जिक्र करना ए भी अली दा मुकद्दर और जन्नत विचों वलायत दा ताज लेके आया सरकार लेके आए ए भी अली दा मुकद्दर और वलायत दा ताज पाना अली दा मुकद्दर हुसैन दा घर पैदा होना अली दा मुकद्दर नबी दे नवासियां दा और करबला दे अंदर जाके शहीद होना अपने बाप अली दा नाम बुलंद करना ए भी अली दा मुकद्दर सुनो सुनिया और सारिया पीरां दा सरदार बनना ए भी अली दा मुकद्दर और मेरे नबी दा वीर मेरे नबी इंज नहीं हाथ चुक के अली दा मुकद्दर किन्ने बनाया रब ने बोलो यार हजरत अली दी विलादत हुई ते अख नहीं खोली मां लैके हजरत फातिमा बिनते असद लैके आईयां पुत्र हजरत सरकार ने पूछा अम्मा की लैके आई है पुत्र मुहम्मद अल्लाह ने बेटा देता है मैं विलादत अल चला गया अगे भी किन्नी बारी सुनाई टाइम बड़ा हो जाना पुत्र लैके आई हैं अख नहीं खोलता जुबान चेहरा हथ पैर हरकत बोलो यार नहीं कर दे सरकार ने अम्मा मैनू दे सरकार ने गोद विच लिया अली नू सरकार ने गोद विच लिया भी अली दा मुकद्दर अली नू गुसल दिता है भी आए हाय हाय अगर मैं मुकद्दर ही पढ़ा यकीन जानो 3-4 वज जान ये भी अली दा मुकद्दर सरकार ने अपने मुंह विच रोटी चिथ चिथ के अली नू खवाई भी अली दा मुकद्दर है सरकार ने फरमाया अम्मा मैनू दे सरकार ने लिया अली ने अख खोली सरकार दी गोद विच अली ने अख खोली अली थोड़ा बड़ा होया सरकार ने पूछा अली अख क्यों नहीं सी खोली सोनिया मैं पिछों राता ये करके आया सा जदों अली दी अख खुले सामने चेहरा मुस्तफा आवे अली दी अख खुले सामने चेहरा बोलो चंगा लगदा है अली वाला नहीं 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 चंगा लगदा है अली वाला चंगा लगदा है अली वाला आओ मेरे आका अली सलातु सलाम दे उम्मती एक दिन हजरत अली बीमार हो गए हजरत अली बीमार हो गए हजरत अली बीमार हुए मुखसर दसन लगे टाइम बड़ा थोड़ा हजरत अली बीमार हो गए सरकार ने फरमाया एक साहबी नू चलिए अली बीमार है चलिए अली पता लैके आइए हजरत अंस कहते ने असी गए दरवाजा खड़काया अंदर गए जाने प्यारे सदीक भी बैठे सन ते प्यारे उमर भी सरकार अंदर गए प्यारे सदीक भी खड़े हो गए प्यारे उमर भी खड़े हुए ते सही हजरत अली रज़ी अल्लाह तआला आप भी उठ के बैठ गए सरकार ने अली दी नब्ज़ पकड़ी बहुत बहुत बीमार सन बहुत ज्यादा बीमार हो गए नाले नब्ज़ फड़ी नाले कहन अली की हाल ही हजरत अली मुस्करा के कहते सोने हुण ठीक है सोने होना जिथे सरकार का हथ लग जाए सोने होना ठीक है सोने होना ठीक है हजरत अली बहुत बीमार ने ते हजरत उमर ते हजरत सैयदना सदीक अकबर ना सैड ते एक दूसरे के कान के अंदर ना गल कर रहे हैं ते सरकार वेख के मुस्कराए सरकार ने फरमाया प्यारे सदीक की गल है सोने अली बड़ा बीमार है असी गल पे करने लगता अली सानू छड़ जाएगा अली सानू छड़ देगा अली बिल्कुल बहुत सोहणिया बीमार है सरकार मुस्कुरा के फरमान लगे सदीक उमर अली ने चार पाई ते नहीं जाना अली ने चार पाई ते नहीं जाना मेरा अली शहीद है किन्ने फरमाया सरकार ने बोलो यार किन्ने फरमाया सरकार ने फरमाया अली अली दा जिक्र कसम खुदा दी जिथे कीता जांदा दरो दीवार कंब जांदे ने मरहब किला खैबर दे अंदर फतह नहीं सी हुंदा पिया ते सरकार ने फरमाया मैं सुबह उस बंदे नूं झंडा देंगा जिहड़ा इहनूं फतह करेगा ते हजरत अली रज़ी अल्लाह तआला दी ना अखां दी खराब सन ते सरकार ने नाल ना लैके गए हजरत अली रज़ी अल्लाह तआला रोक दिता रोक गए हजरत अली अखां
खराब सन ते सारे बड़ी जंग की बड़ा किया पर वो किला खैबर के अंदर कोई वस चले ना ते दिन सरकार ने फरमाया देने मैं उन्होंने देंगा ये परचम वो झंडा वो हथ च देवांगा कि जेड़ा फतह करेगा मुख से दसन लग्या जेड़ा फतह करेगा। दिन चढ़िया सरकार ने अली नूं पुकारिया सरकार ने अली नूं पुकारिया लिखण वाला लिखदा कि हरन पिया चुगदा सी हरन ते सरकार ने फरमाया तेरे सिंह की जरूरत पै गई है तेरे सिंह की जरूरत पै गई। उन्हें टक्कर मारी अपना सिंह सरकार नूं देता सरकार ने आवाज मारी अली नूं अली हजरत अली आए परचम दिता सिर्फ बहादुरी दसना चाहना बाकी वाकया फिर इंशाअल्लाह किते अगले जुम्मे या उस तो अगे किते बयान करांगे। परचम अली दे हथ विच कहो जरा सुभान अल्लाह। सरकार ने लवाबे दाहन लाया अली दियां अखां हुण कोई डॉक्टर ला के विखावे ला सकदा बोलो ला सकदा अखां ठीक कर सकदा नहीं तुसी अखां नूं अपना थुक लाउण ही नहीं देना डॉक्टर नूं। सरकार दा लवाबे दहन लगा अली दियां अखां च लगे अख ठीक है हजरत माज दे बाजू ते लगे बाजू ठीक है बाजू साहबी कटिया लैके आवे कटिया सरकार दा लवाबे दहन लग जे बाजू हजरत कतादा दी अख ते सरकार दा लवाबे दहन लग जे ते अख और बोलो यार हजरत जाबर दी हांडी विच सरकार दा लवाबे दहन पै जे ते 1300 साहबी ओ खा लेंदे ने ना। हजरत अली आ गए तवज्जो नाल हजरत अली आ गए सरकार ने फरमाया अली जी सोनिया झंडा ले अली। हजरत अली ने परचम लिया मरहब काफर वेख के छोटा कद वेख के कहने लगा मैं ते क्या सी अज तुहाडा रब आएगा अस्तगफिरुल्लाह या तुहाडा नबी आएगा मेरे नाल जंग करने वास्ते तू कौन है सुन मेरे नबी दा गुलाम बन के अली दा नाम लईए ते खैबर भी कंब जांदा है सुनियो। मरहब कहने लगा तू कौन है उन्हें क्या मेरा नाम अली है मेरा नाम अली है मेरा नाम अली है। कसम खुदा दी अली दा ना जदों पुकारिया गया ओए मरहब काफर दे 3 भरा ओए किले दे अंदर बैठे आवाज दे के कहंदे ने ओए कलमा पढ़ लो बाहर अली आ गया जे। मरहब काफर दे भरा कहने लगे ओए बाहर अली आ गया जे कलमा पढ़ लो। मरहब काफर नु हजरत अली ने क्या वार कर रहे मरहब काफर ने 72 मन दी बुरज हजरत अली दी जदों उल्टाई है हजरत अली ने ठोड मारिया है और किला खैबर पार कर छड़िया है और किला खैबर दा दरवाजा 70 ते 72 आदमी खोल दे सन। हजरत अली दी डाल टूट गई और एक हाथ नाल दरवाजा पकड़ के डाल बना ली। अली दी ताकत वेख होए जुल्फकारे हैदरी दा वेख जुल्फकारे हैदरी वेख कितों तक चलदी है भाई और 5 फुट दे कद ने जदों तलवार मारी है और मरहब काफर अजे भी अगुवाई पिया देंदा है और क़यामत तक हुकूमत अली दी है। मरहब काफर अजे भी हकीकत गल है उन्हें क्या सी ना मैं कलमा पढ़ लेना तो मैनू कुछ ना आखी। हजरत अली अपनी जात वास्ते कोई काम नहीं किया एक दफा जंग कर दिया ना अज साहब हजरत अली रजी अल्लाह तआला नु आप ते जमीन ते काफर ने लटाया हाथ विच तलवार है उन्हें थुक दिता हजरत अली दे चेहरे ते आपने उन्हें छड्ड दिता। उन्हें पूछा अली मारदा क्यों नहीं हजरत अली कहंदे ने हुण मैं मारिया ते कुछ लभना क्यों कि हुण तू मेरे चेहरे ते थुकिया तेनू इस वास्ते छड्ड दिता है जो भी कीता अल्लाह दी जो भी कीता अल्लाह दी हाय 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 तवज्जो है वे थकते नहीं गए कोशिश तो बहुत की कतरे के मुकद्दर में समंदर ना आया कोशिश तो बहुत की कतरे के मुकद्दर में समंदर ना आया। अरे दुनिया समझने चली थी अली को अली तो बड़ी दूर है इनकी समझ में तो कलंदर नहीं आया। मैं क्या अली दी ऐन ते अली नाल बुगज रखे एवें तू नकम्या ओथे तेरा हज होवे जिथे अली जम्मिया
اتنے جا کے ویخ آؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی امتی دسنا چاہنا وا کون علی آؤ میرے نبی دا پیارا ویر علی جنوں سرکار نے اپنے کندھیاں تے بٹھا کے سرکار نے فرمایا علی ذرا بوتے توڑ دے خانے کعبے دے بوتے توڑ علی بوتے توڑ دینے پے توڑ دیا ایک بوت باقی ہے سرکار نے فرمایا علی توڑ دا کیوں نہیں حضرت علی عرض کر دینے سونیا توڑنا وا سرکار نے فرمایا علی توڑ عرض کر دینے سونیا میں توڑنا وا سرکار نے فرمایا توڑ علی ہاتھ نہیں پہنچدا عرض کر دینے سونیا وہ لیل دیاں زلفاں والیا سونیا میرا ہاتھ تے عرش اولا تے پیا پہنچدا ہے سرکار نے فرمایا پھر علی بوت توڑ حضرت علی نے بوت توڑی ہے حضرت علی تھلے آئے تے حضرت علی مسکراؤندے نے پے سرکار نے پوچھیا علی کیوں پیا مسکراؤنا ہے حضرت علی عرض کردے نے سونیا وہ لیل دیاں زلفاں والیا سونیا میں تیرے کندھیاں تے بیٹھیا ایڈی اونچی بلندی بلندی تے چلا گیا سونیا میں چھال ماری ہے بندہ کوٹھے تو ڈگ جائے تے لت ٹوٹ جاندی ہے باں ٹوٹ جاندی ہے سونیا میں تے عرش تے جانا وا پیا میرا ہاتھ تے عرش تے پیا پہنچدا سی سرکار نے فرمایا علی پٹائی کندھیاں تے بٹھاؤن والا کون سی تے کندھیاں تو اتارن والا کون سی یا رسول اللہ تسی جان دیو سرکار نے فرمایا کندھیاں تے بٹھاؤن والا وما ارسلناک الا رحمت للعالمین سی کندھیاں تو لاؤن والا جبریل امین سی اور میں اسے لیے کہنا وا کہ علی نال بغض رکھے ایویں تو نکمیاں اوتھے تیرا حج ہوے جتھے علی جمیا اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے امتیو کس علی دا ذکر پیا کرنا وا سرکار نے فرمایا علی آجا امانتاں دے کے واپس آجا علی آجا میرے بستر تے لیٹ جا علی میرے بستر تے لیٹ جا تلواراں تے تیر چل دے ہون بار جناب گناں تے بندوقاں والے ہون باپ بیٹے نو کہے آجا میرے بستر تے لیٹ جا بیٹا کدی باپ دے بستر تے نہیں لیٹے گا بیٹا باپ دے بستر تے نہیں لیٹے گا باپ بستر تے جناب بیٹے دے بستر تے نہیں لیٹے گا کسے نو پتہ چل جائے میرے فلاں عزیز نو کرونا وائرس ہو گیا ہے کوئی انہوں ہاتھ لاؤن تک نہیں جاندا اور رشتے دار چھڑ دیندے نے چاچے تے بابے چھڑ دیندے نے اوے ماں بیٹا چھڑ دیندی ہے بیٹا ماں نو چھڑ دیندا ہے باپ بیٹے نو چھڑ دیندا ہے او قربان جاویں علی تو سرکار نے فرمایا علی آجا میرے بستر تے لیٹ جا حضرت علی نے نہیں عرض کیتی سونیا بار تیر تے تلواراں والے کھڑے نے سرکار نے فرمایا آجا علی لیٹ جا سرکار نے ایویں تے نہیں فرمایا من کنت مولا فاز علی مولا جدا میں مولا یودا علی مولا سرکار نے فرمایا مدینہ العلم والی بابها آؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے امتیو میں کس علی دا ذکر پیا کرنا جدیاں گلاں عرشاں تے کیتیاں جاندیاں نے جدیاں گلاں جنت دے اندر کیتیاں جاندیاں نے حضرت جبریل امین کہندے نے جنت دا دروازہ کھولیا جاندا ہے جدوں گھر دے اندر کوئی دروازہ کھولیا جاوے قبضیاں نو زنگ لگ جاندا ہے جدوں کھول دے جے تے پھر جناب ایک آواز پیدا ہوندی ہے او ایک چیخ پیدا ہوندی ہے حضرت جبریل امین عرض کردے نے سونیا جنت وچ ایک آواز ہے جدوں جنت دا دروازہ کھولیدا ہے او دے وچ ایک چیخ پیدا ہوندی ہے ایک آواز ہوندی ہے سرکار نے پوچھا جبریل او کیڑی آواز ہے سونیا جنت دا دروازہ کھولیدا ہے وچوں علی دی آواز ہوندی ہے سونیا جدوں جنت دا دروازہ کھولیدا ہے وچوں علی دی آواز ہوندی ہے آ میں دسنا چاہنا کون علی اے کون علی جدا پتر میدان کربلا دے اندر اپنے باپ دی تلوار لے کے جاندا ہے پیا آؤ قسم خدا دی دسنا چاہنا رمضان المبارک دے روزے رکھن والا علی حضرت امام حسن کہندے نے رمضان المبارک دا مہینہ ہے میرا باپ سیبا صرف 3 لقمے صبح صرف 3 لقمے شام نو لیندا ہے میرا باپ پریشان ہے میرا باپ جناب کدی کروٹ ادھر تے کدی کروٹ ادھر کیونکہ حضرت علی نو پتہ چلدا ہے پیا میرا آخری وقت ہوندا ہے پیا سرکار نے فرمایا علی شہید ہوئے گا سرکار نے علی نو بستر تے لٹایا جدوں بستر تے لیٹے نے سرکار نے فرمایا علی امانتاں دے کے میرے پیچھے مدینے آ جائی جدوں حضرت علی لیٹ گئے نے کافر آ کے کھڑے ہو گئے نے ویکھدے نے اندر کون ہے ادھر شیطان ابلیس آ گیا جدے کان وڈے نے داڑھی لمبی تے سر چھوٹا ہے ہاتھ دے اندر تسبیح تفسیر ابن کثیر والے نے لکھیا شیطان آ گیا کہنے لگا کافرو ایتھے کی پہ کر دے ہو انہیں کیا اندر نبی ستا ہے انہیں کیا نہیں علی ہے انہیں کیا نہیں نبی ہے انہیں کیا ظالمو اندر علی ہے انہیں کیا ستا تے نبی سی پھر علی کیویں اٹھے گا جدوں ستا تے نبی سی جدوں اٹھیا تے علی ہے میں کیا اج انہاں دی سمجھ وچ نبی تے علی نہیں آیا علی تے نبی نہیں آیا اور میرے ویر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اجے ویر دی شان دا پتہ انہاں نوں نہیں لگیا میرے نبی دا مقام تے بہت سارا ہے اور میں اس علی دا ذکر پیا کرنا سرکار نے فرمایا
فرمایا علی تینوں بستر تے لیٹن لگیاں ڈر نہیں آیا؟ سونیا تسی فرمایا سی علی نہ کیویں کر دیندا؟ صحابی پوچھدے نے علی جدوں تلواراں تے تیراں دے سامنے تو بستر تے لیٹیا تینوں موت یاد کیوں نہیں آئی؟ تینوں پتہ نہیں میں مر جاواں گا؟ انہیں کہا نہیں سرکار نے فرما دیتا سی علی امانتاں دے کے واپس آ جائیں۔ پھر مینوں پتا سی اس بستر دے اوتے انہاں کافراں دیاں تیر تے تلوار میرا کچھ نہیں کر سکدے۔ او دے منہ گل جیڑی نکلے او تیرے حضرت علی نے کیا سرکار دی زبان چو گل جڑی نکل جائے اور میرے آقا صحابیاں دی گل ہے نا صحابیاں دی سرکار فرماندے نے پھر کی ہویا؟ حضرت علی کہندے نے میں ساری زندگی اینے سکون نال کدے نہیں سوتا جدن اس جنہ اس رات اس بستر تے آرام نال لیٹیا وا۔ اگے چلیے سرکار نے فرمایا علی نماز اثر ادا کر لی۔ سرکار نے نماز اثر ادا کر لی۔ اج اسی علی دا ذکر کرنے ہاں لوگ کہندے نے خدا نال ملا دیندے نے، میں کہ نہیں اسی خدا نال نہیں ملاوندے، خدا خدا ہے، علی علی ہے، مصطفیٰ مصطفیٰ ہے۔ ایک باری ذرا کہہ سبحان اللہ، ایک باری ٹیل لا کے کہہ دے سبحان اللہ۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے امتیو حضرت علی دا ذکر پیا کرنا وا۔ لوگ کہندے نے نبی دا ذکر اینا کردے نے نبی نو خدا نال ملا دیندے نے، میں کہ نہیں خدا خدا ہے، مصطفیٰ مصطفیٰ ہے، مرتضیٰ مرتضیٰ ہے۔ میں دسنا چاہنا وا اور نمرود دا دربار ہے حضرت ابراہیم اللہ دے پیارے حضرت ابراہیم اللہ دے پیارے خلیل کرے نے نمرود نے کہا لگا میں خدا ہاں۔ حضرت ابراہیم کہنے لگے اور ظالم تو خدا نہیں ہو سکتا، کہنے لگا نہیں میں خدا ہاں۔ استغفر اللہ، حضرت ابراہیم خلیل کہنے لگے نے تو خدا ہے، سورج مشرق والوں کٹ کے مغرب غروب کرتا ہے، اگر تو خدا ہے تو پھر سورج مغرب والوں کٹ۔ اے میری گل ذرا دین دے اندر رکھنی ہے، حضرت ابراہیم علیہ السلام کی کہنے نے خدا ہوئے سورج مشرق والوں کٹے مغرب غروب کرتا ہے، اگر تو خدا ہے پھر سورج مغرب والوں کٹ۔ خدا ہوئے انہیں زندگی کو موت دیتا ہے۔ انہیں کہے کہی گل ہے نمرود نے دو بندے بلائے، ایک نو جناب کھڑا کر کے انہیں سر قلم کر دیتا ہے، دوسرے نو آزاد کر دیتا ہے۔ حضرت ابراہیم کو کہنے لگا ہے زندگی دے دی ہے، ایک موت دے دی ہے۔ حضرت ابراہیم کہنے لگے نہیں اگر خدا ہے تو سورج مغرب والوں کٹ۔ ہن میری گل توجہ نال سنیا جے اور پیار دے رہن والے چودھری اور نمبردارو میں مولوی جایا سرکار دا کمی بن کے دسنا وا پیا کوئی بڑا بڑا خطیب نہیں ہے، ایک ان پڑھ بالکل جاہلا میں سرکار دا غلام کر کے اور علم مولویاں کولوں نہیں قسم خدا مولا کولوں آیا ہے۔ یہ دو تیرے ربانی دا صدقہ ہے، سید زادیاں دا صدقہ ہے، اہل نبی دے اولاد علی دا صدقہ ہے۔ میں کہنا محمد ضرور قسم خدا دی اج تک 19 سال ہو گئے نے کسے ماں دے پتر دی جرت نہیں پئی سامنے آ کے گل تے کر کے ویکھے او شیر ربانی دے پر دے ٹکڑے کھان والا بھی نہیں ہے، قسم خدا دی انج کرنے والا نہیں، انج کرنے والا نا غلط گل جڑے بندے سوچ دے نے حضرت ربانی پتہ نہیں کنے کو پیسے کھاندا ہے پیا نہیں میں کہ چلیا اے اور ربانی نہیں جڑا در تے منگان والا ہے، اگر مانگے تے کو در تو مانگ وہ کرے وہ کرے وہ دستے سکندری پر پھوکتے نہیں۔ آقا جن کا بستر لگا ہوا ہے تیری گلی میں قسم خدا دی مدینے تے مکے نال پیار کرنے والے اور نبی دے غلام بن کے سنو، میری برادری والے بھی سنو، میری برادری دے دوجے بھی پیار کرنے والے سنو، جڑا اپنے امام نال پیار کرتا ہے قسم خدا دی وہ حسین دا ساتھی ہے، جڑا اپنے امام نال پیار نہیں کرتا وہ یزید دا ساتھی ہے۔ اور میں دسنا چاہنا نا حضرت علی دی نماز ہے، حضرت علی دی نماز ہے، حضرت علی دی نماز ہے۔ میں مقام دسن لگیا میرے نبی دی شان کی ہے، میرے علی دی شان کی ہے۔ سرکار نے نماز اثر ادا کر لی ہے، نمرود دے دربار والی گل ذہن وچ رکھیا جے جب سرکار نے نماز اثر ادا کر لی ہے علی کو گود وچ سرکار نے سارے رکھیا ہن دیکھ علی دی گود وچ نبی دا سارے علی دا مقدر سبحان اللہ جے زور نیا بندہ مرنا تو ربانی کدوں نہ مر جانا سی، نہیں زور نیا بندہ نہیں مردا، جڑا اس کے نبی وچ مردا مردا نہیں مردا، جڑا اس کے نبی وچ مردا ہے۔ اور سرکار نے سر علی دی گود دے اندر ایک واری پھر کا سبحان اللہ سرکار دا سر علی دی گود دے اندر ادھر جناب سرکار دا سر ادھر حضرت علی دی اکھاں وچ آنسو نکلے، کوئی کہندا نماز قضا ہو گئی ہے، علی دی اکھاں وچ آنسو نکلے۔ میں کہ نہیں چہرہ مصطفیٰ نو ویکھنا جناب بڑیاں بڑیاں اکھاں جڑیاں رہ جاندیاں نے، ایک سورج والی ویکھیا جاندا کد جاؤ اللہ نور، او نور نو ویکھنا تے بڑی گل ہے۔ سورج میرے نبی دے
پسینے دے قطرے تو بنیا یہ ول نہیں ویکھیا جاندا پھر میرے نبی دے چہرے دی شان کی ہے نبی دے اول ما خلقو نبی پھر اس نور والے دی شان کی ہے ہن کیڑا بندہ کہے نبی نور ایک بشر ہے اونوں کل تو کھڑ کے لے کے مسجد یا رسول اللہ دے اندر سامنے دیکھ لیا ہے کہ کتاب من اللہ ہے نور و کتاب مبین چلے ترجمہ پڑھ کے سنا ہن قرآن کھول کے دیکھ کہ ساری مسجد دا ترجمہ اللہ دی پاک کتاب دا ترجمہ ہے کہ پھر تینوں مننا پڑے گا نبی نور بن کے آئے جے کوئی بندہ کہے ہن جے کوئی بندہ کہے پیار والیو ہن جے کوئی بندہ کہے سا دوستو سلام کیتے رکھیا انہوں قدم پھڑ کے اپنی مسجد کے اندر لے گیا انہوں کہے سامنے رکھیا کہ انہا ملائکۃ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ترجمہ پڑھ کے دیکھ اللہ پاک فرماندا ہے نبی درود پائی میرے فرشتے بھی سلام بھیجنا میرے فرشتے بھی سلام بھیجتے ہیں او ہن سر علی دی نماز سرکار دا سر علی دی گود دے میرے علی دی گود دے میرے چنگا لگدا ہے علی میں تینوں سجاندے چنگا لگدا ہے علی والا چنگا لگ چپ کے کبھی علی والا چپ کے ذرا کہ چنگا لگدا ہے علی والا چنگا لگدا ہے جنے اج چکے علی دے نام تے چکیا سنا جڑا دا ٹکٹ پہلے بھیج چنگا لگدا ہے علی والا چنگا لگدا ہے او کسے بھی میدان دے اندر کسے بھی میدان دے اندر مینوں ہردا علی والا مینوں ہردا علی والا زمانے کا ہر ولی ہے جدھر بھی دیکھو علی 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 نعرہ علی کے نام پہ نعرے مارنے والوں تمہاری ہر بلا علی ہے جدھر بھی دیکھو علی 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 نعرہ حضرت علی ماں سرکار نے پوچھا علی نماز ادا کر لی کہ نہیں عرض کر سونیا نہیں اگلی گل سنو سرکار نے فرمایا علی نماز ادا پڑھنی ہے کہ قضا سوچ دے کڈے پیار نال سرکار سے پوچھ رہے ہیں علی قضا پڑھنی کہ ادا حضرت علی سوچ سونیا قضا پڑھنا کہن گے نبی دا ویر بھی یار بھی تے پیار بھی سونے ادا پڑھا جو ہے حق دیں گے بس کر بے کھڑے کرو جڑے کہو سبحان اللہ اللہ پاک میرے بندگان سلام جتنے بھی چہرے سے چاہے چمکتے قسم خدا دی دلوں پہ دعا دینا اللہ پاک لمبی زندگی عطا فرمائے جنہاں نے مسجد نہ تعمیر کیتا جنہاں نے جو بھی پیسے دیتے قسم خدا دی مسجد تہاڈی سونی انشاءاللہ آپ جتن مار گیا نا لوکی آ کے ویکھن گے واقعی بنیا ہاں جو ہے سرکار نے فرمایا ادا کی قضا سونیا ادا گل نمبر والی گل میں ہے نا حضرت ابراہیم کی کہنے نے اگر تو دائیں سورج مغرب ولوں کٹ نماز علی دی نماز کسی مولوی دی نہیں کسی پیر دی نہیں نماز میرے نبی دے ویر دی نماز علی دی صدیق دا پہلا نمبر عمر دا دوسرا نمبر عثمان دا تیسرا علی دا چوتھا نمبر سرکار نے فرمایا علی ادا کے سونیا ادا جدوں اپنی ایمانداری نال جدوں نماز قضا ہوندی سورج کتے ہوندا او کتے ہوندا ساڈے ننکانے دے مغرب ول ہوندا تہاڈا بولن جڑی جڑا ہے تانوں پتہ ہی نہیں سورج کدھر ہے سورج کتے ہوندا سارے بولو جدوں سارے چیتا آ جائے سورج کتے ہوندا مغرب ول علی دی نماز سردار صاحب علی دی نماز قضا ہو گئی ہے سورج غروب ہو رہی ہے قضا ہو رہی ہے دین اٹھاؤ دین چ نبی دی طاقت دیکھو علی دی دیکھو سرکار نے فرمایا علی نماز ادا کے قضا سونیا ادا سورج مغرب ول قضا ہو گیا ہے میں زور
ਨਾ ਦੁਆ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਵੀ ਦੇਣਾ ਤੇ ਜੇ ਅਸੀਂ ਅੱਜ ਇਹ ਰੋਜੇ ਮਾਰ ਕੇ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਹੀ ਉਠਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਤੇ ਮਰਨ ਦਾ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਫਿਰ ਜਨਾਜ਼ੇ ਵੀ ਆਪੇ ਪੜਾਉਣ ਲੱਗ ਪਏ ਅੱਜ ਜਿਵੇਂ ਨਿਆਣਿਆਂ ਦੇ ਕੰਨਾਂ 'ਚ ਜ਼ਾਨਾ ਆਪ ਦੇਣ ਲੱਗ ਪਏ ਤੇ ਜਨਾਜ਼ੇ ਵੀ ਪੜਾਉਣ ਲੱਗ ਪਏ ਠੀਕ ਹੈ ਤੀਸਰੇ ਦਿਨ ਨਿਆਣਾ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਆਉਂਦੇ ਯਾਰੀ ਸਾਹਿਬ ਕੰਮ ਕਰਿਓ ਕਿਦੋਂ ਅਸੀਂ ਪਰਸੋਂ ਬੈਗੇ ਵੀ ਬੜਾ ਸਿਆਣਾ ਹੈ ਇੱਕ ਵਾਰੀ ਤੇ ਮੌਲ ਵੀ ਕੋਈ ਜਾਣਾ ਹੀ ਜਾਣਾ ਇੱਕ ਵਾਰੀ ਗੁੱਸਾ ਤੇ ਨਹੀਂ ਕਰ ਵੈਸੇ ਦੋ ਕੁੜੀ ਕਹਿੰਦਾ ਅਲੀ ਅਦਾ ਕੇ ਖਿਲਾ ਸੂਰਜ ਕਿੱਥੇ ਆ ਮਗਰਬ ਵੱਲ ਸੂਰਜ ਕਿੱਥੇ ਆ ਮਗਰਬ ਵੱਲ ਸੂਰਜ ਗਰੂਬ ਦਾ ਪਿਆ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਅਦਾ ਨਹੀਂ ਸੋਹਣਿਆ ਅਦਾ ਸਰਕਾਰ ਨੇ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਨਬੀ ਦਾ ਗੁਲਾਮ ਬਣ ਕੇ ਸੁਣ ਪਿਆਰ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲੋ ਸਰਕਾਰ ਨੇ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਸਰਕਾਰ ਨੇ ਸੂਰਜ ਮਗਰਬ ਆਵੇ ਸੂਰਜ ਮਗਰਬ ਖਿੱਚ ਕੇ ਮਸ਼ਰਕ ਵੱਲੋਂ ਜ਼ੌਕ ਹੈ ਕਿ ਛੱਡ ਦਿਆਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਫੜੀਆਂ ਸੂਰਜ ਦੀਆਂ ਕਲਾਮਾਂ ਕਿੱਥੇ ਲਈ ਜਾਂਦੇ ਮਗਰਬ ਵੱਲ ਬੋਲੋ ਕਿੱਥੋਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸ ਰਿਹਾ ਬਿਆਲ ਵਾਲਿਓ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪੂਰਾ ਸਾਲ ਯਾਦ ਰੱਖੇਗਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੀ ਪਤਾ ਕਦੋਂ ਮਰ ਜਾਣਾ ਸੂਰਜ ਨੂੰ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਖਿੱਚਿਆ ਮਸ਼ਰਕ ਵੱਲੋਂ ਬੋਲੋ ਕਿੱਧਰ ਮਗਰਬ ਵੱਲ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੇ 19000 ਜਾਂ 18000 ਜਿਹੜੇ ਸੂਰਜ ਨੂੰ ਖਿੱਚਦੇ ਪਏ ਰੱਸਾ ਖਿੱਚਿਆ ਜੇ ਅੱਧੇ ਬੰਦੇ ਉਧਰ ਤੇ ਅੱਧੇ ਬੰਦੇ ਉਧਰ ਜਿਹੜੇ ਇਧਰੋਂ ਖਿੱਚਦੇ ਨੇ ਮਾਰ ਗਸੂਰ ਵਾਲੀ ਸਾਈਡ ਇੱਧਰ ਮਾੜੇ ਬੰਦੇ ਨੇ ਇੱਧਰ ਨੇ ਤਗੜੇ ਇੱਧਰ ਵਾਲੇ ਜਦੋਂ ਖਿੱਚਦੇ ਨੇ ਪਰਲਿਆਂ ਦੀਆਂ ਲੱਤਾਂ ਲੰਮੀਆਂ ਬਾਹਾਂ ਨੇ ਗੱਲ ਕਿ ਨਹੀਂ ਫਰੀ ਤੇ ਸੂਰਜ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ ਨੇ ਮਗਰਬ ਵੱਲ ਮੈਂ ਨਬੀ ਦੀ ਉਂਗਲ ਲੱਗਿਆ ਸਰਕਾਰ ਸੂਰਜ ਫਰੀ ਤੇ ਖੇਲੇ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਹੈ ਸੂਰਜ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਚੜ੍ਹਦਾ ਹੈ या अल्लाह ਇੱਧਰ ਤੇਰਾ ਸਜਦਾ ਤੇਰੀ ਬਾਰਗਾਹ ਚ ਇੱਧਰ ਅਲੀ ਦਾ ਸਜਦਾ ਹੈ ਇੱਧਰ ਮੇਰਾ ਸਜਦਾ ਹੈ ਇੱਧਰ ਤੇਰੇ ਨਬੀ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਹੈ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੇਰਾ ਸਜਦਾ ਹੋ ਜਾਵੇ ਹੁੰਦਾ ਹੋ ਜਾਵੇ ਅਲੀ ਦੀ ਨਵਾਜ਼ तेरा प्याल वाले मजा लो तेरा सजदा हो जावे हुन देखो मेरे नबी दी ताकत किन्नियां फरिश्तियां ने ਜਿਹੜੇ मशरब मेरी मिसल मैं कह नहीं नबी इकल्ले ने इशारा कीता है इन्ने फरिश्तियां ਦੀਆਂ चीखां सूरज असर ते सूरज किथे क्यों जदों सूरज शुरू हो गया सऊदीया वाले परेशान हो गए अमेरिका वाले परेशान हो गए हुन ते सूरज हाय सोचने वाली गल है कि सूरज होवे इथे इंडिया च फिर चला जाए तुसी कहना क़यामत आ गई की कहना बोलो की कहना सूरज पीछे मुड़ के आया अली दी नमाज सोने नबी दा गुलाम बन के बेहद ने जब काम किया हद कर दी गुंजाइश है तनकीद कभी हद कर दी अरे खुद तो पर्दे में हो खुद को दिखाने के लिए सामने तस्वीर मोहम्मद सूरज असर ते सूरज अल्लाह पाक ने सारा निजाम रोक दिया सारा निजाम सरकार मिराज ते वापस आई कोई हिलदी कोई पानी भी हरती बिस्तरा भी गर्म क्यों सारा निजाम कौन कह के बनाया ਜਦੋਂ ਬਣਾਈ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਜਦੋਂ ਉਹ ਉੱਤੇ ਚਲਾ ਗਿਆ ਰੋਕ ਦਿੱਤਾ ਸਾਡੀ ਚੱਲ ਰਹੀ ਹੈ ਕੋਈ ਪਤਾ ਸਾਡੀ ਕੁਰਾਨ ਦੇ ਪੂਰੇ ਚਮਕਦਾ ਪਿਆ ਜਦੋਂ ਲੈ ਗਿਆ ਸਾਰਾ ਕੁਝ ਕੱਲੀ ਨਾ ਬਸ਼ਾ ਮਸਲਕਮ ਮੈਂ ਕਿ ਆ ਗਿਆ ਤੇਰੇ ਕੋ ਤੇ ਬਨੇਰੇ ਤੇ ਚਿੜੀ ਨਹੀਂ ਲੈਂਦੀ
تیرے دے گھر دے آکھے نہیں لگ رہی انہیں چند دو ٹکڑے کر دیتا پھر بھی ایک کلمہ نہ بشرو مثلکم میں کیا پھر میرے مقدر ماڑے کلمہ پڑھ کے بھی آؤ میرے آقا علیہ السلام دے منی علی دا ذکر دستا تھا پیا جڑا جناب وضو کرے تے سورج انتظار کرے اونوں علی کہندے جڑا مسلے تے کھڑا ہوے تے سورج انتظار کرے اونوں علی کہندے سورج دا انتظار کرے علی اے علی دا مقدر جدا سورج انتظار کرے او علی دا مقدر جڑا جناب نیت کر کے مسلے تے کھڑا ہوے 4 رکعت نماز اثر سورج دا انتظار کرے علی دا مقدر قیامت کی صبح تک اگر علی مسلے تے کھڑا رہا قسم خدا دی اے سورج انتظار کرتا رہتا میں کہا یہ علی شان ہے بہت ساری کی خیال علی دا نام جتے لیا جاوے جدے چہرے سے مسکراہٹ آ جائے سمجھ لے جدے چہرے تے بٹ پہ جائے جیدہ ککھ نہ رہے جیڑا پھڑ جائے تے سوائی ہو جائے انہوں کہا اٹھے جدو تو علی نال پیار کردا تو ساڈا کی لگنا تو ساڈا کی لگنا میرے آقا علی ٹائم بھی بہت اج ہو گیا کوئی گل نہیں انشاءاللہ اوندا جمعہ 27ویں آ رہی ہے بدھ نوں میرا خیال 27ویں بدھ نوں تے قرآن تے صاحب قرآن میرا موضوع ہے قرآن تے صاحب قرآن دی شان بھی دساں گا تے قرآن والے دی بھی دساں گا تے انشاءاللہ اوندا جمعہ تو مبارک فکر آخرت تے ہوئے گا ساڈے روزے کیویں قبول ہونے نے سرکار دی شان دے اندر بیان کراں گا میرے آقا علیہ السلام دے امتیو گناہگار اتنا نہیں سیاہکار دی رحمت دے امیدوار دی رحمت نال سارا نظام چلدا ہے تو سارے ساتھی ماشاءاللہ بہت مسجد نال تعاون کردے سارے بہت تعاون کردے ماشاءاللہ تو مسجد کا کام ماشاءاللہ تہاڈے سامنے ہے کوئی کمی کتائی ہوئے مشورہ دیا کرو یار سارے کوئی ایسی گل نہیں اے تے کوئی نہیں جنہاں نے مسجد کی خدمت پائی محمد رفیق مرحوم انہاں نے 20000 روپیہ مسجد کی خدمت کی ہے بھائی محمد اقبال ولد محمد لیف باپٹا والے انہوں نے اپنے والدین دے سالے سے 15000 ٹیلا دیتا کاشف فریق ولد محمد رفیق انہوں نے اپنے والد دے سالے سے 50000 روپیہ 50000 روپیہ انہاں کو ڈاکٹر یاسین صاحب کو لایا انہاں ساتھیاں نے جڑا تعاون کیتا ہے اپنا ٹیلاں دا تو کنا ساتھیاں نے مسجد نال تعاون کرنا ہے سارے ساتھی کرو ہمت مارو سوچا کی جاندے جے پیسے تے میں لے ہی لینے کل بھی ماشاءاللہ بھائی سمے نے ڈاکٹر محمد صاحب نے 15000 انہوں نے دیتا تے بھائی موسی رشید 10000 روپیہ انہوں نے دیتا